میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے گلابو چوڑی گرنی۔ پرانے زمانے دی گل اے، اک پنڈ چناب نگر دی تنگ گلی دے کونے تے اک جھگی سی، جیہدے وچ گلابو رہندی سی، جیہڑی چوڑیاں بناؤندی سی، چھابے وچ رکھدی سی تے نگر نگر جا کے ویچدی سی۔ چوڑیاں دے رنگاں وانگوں اوہدے تے وی حسن دے رنگ چڑھے سن۔ اوہ درمیانے قد تے گورے رنگ دی اک خوبصورت کڑی سی، جیہدیاں اپنیاں باہواں وی چوڑیاں نال بھریاں رہندیاں سن۔ اوہدے حسن تے ہاسے دے پچھے لکیا درد کوئی نہیں سی جاندا۔ اوہدیاں خوبصورت اکھاں، جنہاں وچ کدی خواباں دا اک سمندر سی، اج اک سکی جھیل وانگوں خاموش سن۔ 15 سال پہلے گلابو جدوں ہجے 16 سال دی سی، اوہنے پہلی واری محبت دی خوشبو محسوس کیتی، جدوں اوہ نال دے پنڈ چوڑیاں ویچن گئی تے تاجو لوہار، جیہدا اصل ناں تاج دین سی، اپنی دکان تے لوہے تے سٹاں مار رہیا سی، پر اوہدی نظر جاندی گلابو تے سی۔ گلابو نے جدوں اک نظر اوہدے ول ویکھیا تے گلابو دے دل وچ وی پیار نے سرگوشی کیتی تے گلابو نے شرم نال اپنیاں اکھاں نیویاں کر لئیاں۔ انج ہی روز گلابو اوس پنڈ وچ جاندی، چوڑیاں ویچدی، جدوں تھک جاندی تے پانی پین they بہانے تاجو دی دکان تے آ کے رک جاندی۔ تاجو نوں کہندی، "میرے سر توں ٹوکرا لہا۔" تاجو جدوں ٹوکرے نوں ہتھ پاؤندا تے دوواں دیاں نظراں آپس وچ ٹکرا جاندیاں تے دوویں شرما جاندے۔ اصل وچ دوویں اک دوجے نوں پیار کرن لگ پئے سن، اک دوجے نوں دل دے بیٹھے سن۔ وقت لنگھدا گیا، دوواں دی محبت پنڈ دیاں کندھاں کولوں لک نہ سکی۔ اک دن دریا دے کنڈھے تے تاجو تے گلابو بیٹھے سن۔ گلابو کہن لگی، "تاجو، ساڈا پیار وی کچ دیاں چوڑیاں وانگوں نازک اے، ویکھیں کدھرے ٹٹ نہ جاوے۔" تاجو کہن لگا، "نہیں گلابو، میں ایہنوں ٹٹن نہیں دیاں گا۔ ایہدے بدلے مینوں بھاویں جنے مرضی زخم سہنے پئے۔" اس توں اگے دی داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ گلابو اک مٹیار سی، اوہ چوڑیاں ویچے، آ کے کڑیاں دیندیاں جی اوہنوں میچے۔ رنگ برنگیاں چوڑیاں اوہ ہتھیں پاوے، پنڈ دے وچ جا کے اوہ ہوکا لاوے۔ تھکی ٹٹی شام نوں اوہ گھر جی آوے، تھکی ٹٹی شام نوں اوہ گھر نوں آوے۔ او میرے ہانیو، سوہنی اوہ مٹیار سی قد لمے والی، چوڑیاں اتے پائی سی اوہنے پتلی جالی۔ شامیں جدوں آندی پیر پٹھے کالی، لگدی اوہدی زندگی سی ڈھیر سوہالی۔ پھلاں والی کڑتی تے چنی کالی، کوئی نہیں سی جاندا گل دل دے والی، کوئی نہیں سی جاندا گل دل دے والی۔ او میرے ہانیو، منڈا اک لوہار سی جیہنوں پیار سی کردی، دنیا دے وچ اس دا جی اوہیو دردی۔ چوڑیاں نالے ویچدی، دم اوہدا ہی بھردی، تھک جاندی تے آن کے اوہ آرام کردی۔ کی زمانہ آکھسی اوہ نہیں سی ڈردی، پانی بھر لیاندی کول تاجو دھردی، پانی بھر لیاندی کول تاجو دھردی۔ میرے سجنو، اک دن اوہناں نے فیصلہ کیتا بھئی اگلے ساون وچ ویاہ کراں گے۔ گلابو نے اوسے دن توں اپنی تیاری شروع کر دتی۔ اوہنے اپنے لئی سب توں خوبصورت چوڑیاں بنائیاں۔ ہر چوڑی تے اوہنے تاجو دا ناں لکھیا۔ اوہ پنڈ تاں چھوٹا سی، پر لوکاں دیاں زباناں بڑیاں لمیاں سن۔ چوڑی گرنی نال لوہار دا عشق، ایہہ تے نہیں نبھے گا۔ پنڈ والیاں عورتاں نے تاجو دی ماں نوں بھڑکایا، جے تاجو نے چھوٹی ذات دی کڑی نال ویاہ کر لیا تے فیر تیرے نال کی ہووے گا؟ اوہ تیری گت پٹے گی، تینوں گھروں کڈھے گی۔" تاجو دی ماں اوہناں عورتاں پچھے لگ گئی تے فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ او میرے بیلیو، جھگیاں والی آ کے اوہ گھر وچ پھاسی، سکا ٹکر کھاندی اوہ چنگا کھاسی۔ پنڈ پنڈ پھرنا گجگی، دل کیویں لاسی، تیری گت پٹ کے اوہ ہتھ پھڑاسی۔ ہنے جان چھڑا لے تے کر خلاصی، لنگھیا ویلا ویکھ لئیں فیر ہتھ نہ آسی، لنگھیا ویلا ویکھ لئیں فیر ہتھ نہ آسی۔ او میرے سنگیو، لوکاں پچھے لگ کے ماں آکھن لگی، کیہڑی وا اے منڈیا وے تینوں وگی، اٹھاں دے نال بنھنا توں جاویں ڈکی، کر جا تیرے نال اوہ گھر آ کے ٹھگی۔ کڈھ دیاں گے گھر چوں اسیں دُدھ نوں سارے، دوجے دن اوہ مل پئے جی ندی کنارے۔ سارا قصہ اس نے جی آکھ سنایا، گلاں ساریاں سن کے اوہنوں ہاسا آیا۔ گلابو اوتھے آکھدی اے قسمت میری، تاجو توں وی دس دے کی مرضی تیری، تاجو توں وی دس دے کی مرضی تیری۔ او میرے سنگیو، شادی دُدھ نال کرنی اے مرضی میری، پھڑ کے بانہہ نئیں چھڈنی گلابو تیری۔ نئیں پرواہ مینوں جگ دی جو مرضی آکھے، سناواں گا میں فیصلہ گھر اپنے جا کے۔ لیاؤنا میں دُدھ نوں ای گھر ویاہ کے، ویکھ لے ساری دنیا وے زور لگا کے۔ تاجو فیر نہ مڑیا اوہ گھر جی جا کے، لنگھیا ساؤن جی اس دا جی سارا آ کے، لنگھیا ساؤن اس دا جی سارا آ کے۔ میرے سجنو، جدوں تاجو نے گھر جا کے اپنا فیصلہ سنایا پئی اوہ گلابو نال ای ویاہ کرے گا، تے اوہدے ماں باپ نے آکھیا، "جے توں گلابو نال ویاہ کریں گا تے ساڈا مریاں دا منہ ویکھیں گا۔" تاجو اپنے ماں باپ دے ہتھوں مجبور ہو گیا۔ ساون آ کے لنگھ گیا، پر تاجو نہ آیا۔ چاندنی رات سی، گلابو دریا دے کنڈے تے بیٹھی سی۔ ہتھ وچ اوہی چوڑیاں سن جنہاں تے تاجو دا ناں لکھیا سی۔ جدوں گلابو نے اوہ چوڑیاں دریا وچ سٹیاں تے آواز آئی، چھن چھن چھنا چھن چھن۔ اوہناں دے ٹٹن دی آواز سی۔ چوڑیاں دے ٹٹن دے نال نال گلابو دا دل وی ٹٹ چکیا سی۔ اس توں اگے تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ او میرے ہانیو، چوڑیاں سٹیاں اس نے دریا دے اندر، جیویں رچھ نوں ماردا جی کوئی قلندر۔ عشق ڈبوندا عاشقاں نوں شوق دے اندر، عشق نہ ویکھے راجیاں نہ کوئی سکندر۔ کہندے لوکی اس نوں بئی عشق سمندر، ویکھے چڑھ کے رکھ تے سی اک جی بندر۔ ٹٹے اوہدے خاص سی تے چوری ہوئے، عشق ندی دے کنڈڑے اج دور جی ہوئے، عشق ندی دے کنڈڑے اج دور جی ہوئے۔ او میرے بیلیو، گلابو رونا چھڈیا اوہ چوڑیاں ویچے، اوہدے اندر دکھ نوں جی کوئی نہ ویکھے۔ کہندا میرے رب نے ایہہ لکھے لیکھے، تاجو۔ تراجو دے سی پیندے اوہنوں فیر بھلیکھے۔ لابو بڈھی ہو گئی تے مر گئی لوکو، اندروں اندری غم نوں اوہ جر گئی لوکو۔ ظالم ایہہ سماج سی جیہنے جوڑی توڑی، کاہنوں اج مناؤندے جی لوکی لوہڑی۔ دل ٹوٹے کردی ایہہ دنیا کوڑی، لابو فیر جی پہنچ گئی اوہ قبر دے توڑی۔ لابو فیر جی پہنچ گئی اوہ قبر دے توڑی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، گلابو چوڑیگرنی دی داستان صرف اک عورت دی داستان نہیں، ایہہ اوہناں لوکاں دی آواز اے جنہاں نوں سماج، ذات پات تے رسماں نے توڑیا۔ اج وی ہر رنگین چوڑی وچ عشق دا رنگ اے، جتھے عشق درد بن کے وی خوبصورت دسدا اے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔